اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم افرأیت من اتخذ الہہ ہواہ وأضلہ اللہ علی علم وختم علی سمعہ وقلبہ وجعل علی بصرہ غشاوہ فمن یہدی من بعد اللہ افلا تذکرون۔ بارگاہ رب العزت دے وچ حمد دا نذرانہ پیش کر کے آقا صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے ہدیہ درود و سلام پیش کرو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ پاک نے ارشاد فرمایا افرأیت من اتخذ الہہ ہواہ، کہ ذرا اس کی طرف تو ویکھو جس نے بنایا اپنا خدا اپنی خواہش نو۔ وَأَضَلَّهُ اللَّهُ عَلَىٰ عِلْمٍ وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ، اور گمراہ کر دیتا ہے اس نو اللہ نے باوجود علم دے۔ وَخَتَمَ عَلَىٰ سَمْعِهِ وَقَلْبِهِ، اور مور لا دیتی اس دے کنا اور اس دے دل دے اتے۔ وَجَعَلَ عَلَىٰ بَصَرِهِ غِشَاوَةً، اور پا دیتا اس دی اکھاں دے اتے پردہ۔ فَمَن يَهْدِهِ مِن بَعْدِ اللَّهِ، پس کون ہدایت دے سکتا ہے انہوں اللہ تو بعد۔ افلا تذکرون، کیا تسی غور نہیں جے کرتے؟ اللہ پاک نے فرمایا انسان دے دو چیزاں پائیاں جاندیاں ہیں، ایک اس انسان دی جسم دی ضروریات ہیں اور دوسرا اس دے روح دی طلب ہے، اس دے روح دی خواہش ہے۔ تو جس انسان دی طلب دے اتے نفس اور جسم دی خواہش غالب آ جاوے تو پھر اس انسان دا سفر جڑا ہے وہ ہدایت دا سفر نہیں رہ جاندہ، وہ گمراہی دا سفر شروع ہو جاندہ ہے۔ تو حواس خمسہ انسان دے اللہ دی ذات پاک نے سماعت واسطے کن دیتے نے، بھی جیڑے تسی گل سن دے جے تے سنن تو بعد پھر اس تے جواب دے دے جے یا اس تے سوچ دے جے۔ دل دیتا ہے انسان نو سمجھن دے واسطے جڑا کہ ایمان دا مرکز ہے، تصدیق دی جگہ ہے، اور اکھاں دتیاں ویکھن دے واسطے۔ اگر کنا دے پردے نہ کام کرن تو وہ پھر جو گل بھی سندا ہے وہ اپٹھی سندا ہے، سیدھی گل انہوں سنیندی نہیں ہے گی۔ اور دل دے اندر اگر تصدیق نہ ہوئے، ایمان نہ ہوئے تو پھر دل جڑا ہے اس دی سوچ اور فکر جڑی وہ ڈنگی ہو جاندی، گمراہی دی ہو جاندی۔
اور اکھاں دے اتے اگر پردہ ہو جاوے تو سفر تک کردا ہے، لیکن اننے دا سفر تے سجاکھے دے جو بڑا فرق ہے۔ تو فرمایا کہ خواہشات نفسانی اگر تیرے تے غالب آ گئیاں تو پھر تیرے جسم دے جڑے حواس ہیں نے کم کرنا چھڈ جان گے، اور ہدایت دا سفر تینوں نصیب نہیں ہوئے گا، تو کس دی طرف جاویں گا؟ گمراہی دی طرف۔ اقبال فرماتے نے کچھ اور ہی نظر آتا ہے کاروبار جہاں، کچھ اور ہی نظر آتا ہے کاروبار جہاں، نگاہ شوق اگر ہو شریک بینائی۔ تو ہدایت یافتہ جڑا دل ہے اس انسان دے جڑے حواس ہیں وہ اپنی اپنی جگہ تے انہاں دی سمت جڑی ہے وہ درست ہوندی ہے، کناں دی سماعت درست ہوندی ہے، اکھاں دا ویکھنا درست ہوندا ہے، دل دی سوچ اور فکر درست ہوندی ہے۔ اور جس وقت خواہش غالب آ جاوے تو پھر نہ اس دا سننا درست رہ جاندہ ہے، نہ ویکھنا درست رہ جاندہ ہے، نہ اس دی سوچ درست رہ جاندی ہے۔ مثال دے طور تے میں عرض کرنا تانوں کہ پرندے دی پھڑن دے واسطے شکاری جال لا دے نے، تو جڑا جال ہوندا ہے اس تو باہر اس نے دانے سٹ دیندے نے، یا جڑی چیز انہاں نوں مرغوب ہوئے وہ سٹ دیندے ہیں۔ شہباز دی شکار دے واسطے وہ ٹوکرے دے وچ کسے پرندے نوں اس دے وچ قید کردے نے، وہ شہباز جس وقت اس نوں اتوں ویکھدا ہے بھی زندہ پرندہ اس دے وچ ہے، اس نوں پھڑن دے واسطے آ جاندہ، وہ قید ہو جاندہ ہے، پھر اس نوں وہ پھڑ لیندے نے۔ تو علیحدہ علیحدہ طریقے نے شکار کرن دے۔ اور پھر روم فرما دینے کہ وہ پرندہ دانا چگدا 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 سمجھدا ہے بھی میں دانا پیا چگنا ہوں، حقیقت دے چکے وہ دانا نہیں ہوندا بلکہ وہ جال ہوندا ہے، لیکن اس دی اکھ دے اتے اس دانے دی محبت نے غلبہ کر دیتا تو اس نوں دانا نظر آیا ہے، لیکن دانے دے پیچھے جڑا جال ہے وہ نظر نہیں آیا۔ اسی طرح انسان دا دل جس وقت ہدایت تو دور ہوندا جاندہ ہے اور خواہشات اس دے اتے غالب آندیاں جاندیاں نے، تو پھر اس دا سارا سفر ہی جڑا ہے نا وہ ڈنگا ہوندا جاندہ ہے کہ وہ نیکی دا سفر نہیں رہ جاندہ بلکہ وہ برائی دی طرف لگا جاندہ ہے۔ جس نوں وہ کامیابی سمجھدا ہے وہ کامیابی نہیں ہوندی بلکہ ساری ناکامی ہوندی ہے۔ مثال دے طور تے خیانت ہے کہ جڑا تاجر خیانت کردا ہے، ملاوٹ کردا ہے اور اس چیزاں کھان آڑیاں دے وچ دوسریاں چیزاں جڑیاں اس دے نال متعلقہ نہیں انہاں نوں ملا دیندا ہے، تو اس دے نال اس فصل دا اس جنس دا وزن ود جاندا ہے۔ جس ویلے وزن وددا ہے تو اپنے آپ دے وچ بڑا خوش ہوندا ہے کہ 10 من میری کنک سی تو ان دے وچ میں او کیتا تو اس تو بعد وہ 15 من ہو گئی، تو بس اپنے آپ نوں کامیابی سمجھدا بھی میں کامیاب تجارت پہ کرنا، حالانکہ وہ کامیابی دی تجارت نہیں ہے گی، وہ ایک ایسا شیطان دا جال ہوندا ہے کہ جس دے وچ اس دا ساری جنس ہی نہیں ساری کوشش ہی خراب ہو جاندی ہے، کیونکہ رزق حرام دے وچ کدی تک فلاح نہیں ہوئی، رزق حلال دے وچ فلاح ہوندی ہے۔ دعا دی قبولیت دے واسطے سب تو ضروری رزق حلال ہے کہ جڑا انسان اپنی روزی نو پاک رکھدا ہے اور اپنی روزی نو صحیح حضور صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق اس نو مزدوری کردا ہے، تجارت کردا ہے، کوئی کام بھی کردا ہے، تو اس تو ہون والی جیڑی مزدوری آن والی ہے یا جنس آن والی ہے، اللہ دی ذات پاک اس دے وچ برکت عطا فرما دیندا ہے۔
تو کثرت ہور چیز ہے اور برکت ہور چیز ہے۔ تو ذات کریم نے فرمایا کہ جس شخص نے اپنے آپ خاص نو اپنا معبود بنا لیا ہے، اس کے واسطے سفر ہدایت دا جڑا ہے تنگ ہو جاتا ہے کہ انہاں دیاں کناں تے پردے نے، باوجود جانن دے کہ اس کے کناں دے اتے بھی پردے نے، اکھاں تے بھی پردے نے، دل دے پردے نے، کہ انہوں ہدایت نصیب۔ مولانا روم فرما دے نے کہ زندگی تینوں اللہ دی ذات پاک نے عطا فرمائی ہے، اور اس جہان رنگ و بود وچ تو جس وقت آیا ہے تے تو اپنے زندگی دے مقصد نو سمجھ کے کس واسطے آیا ہے۔ باقی تیری ضروریات زندگی نے اللہ دی ذات پاک نے ہزاراں نعمتاں لا تعداد نعمتاں تیرے واسطے پیدا کیتیاں نے، تو ساری اپنی حیاتی جیڑی ہے اگر خواہشات دے حصول دے واسطے صرف کر دے میں، اور جو کچھ تو حاصل کیتا ہے وہ فانی ہے، اور جس واسطے تینوں پیدا کیتا گیا ہے وہ فانی نہیں، وہ ہمیشہ رہن والی ذات ہے۔ تو اپنے دل نو اپنے مقصد دے نال لا، اور اپنے سفر دے وچ اپنی منزل خدا دی ذات پاک نو قرار دے، تاکہ آقا صلی اللہ علیہ وسلم دی پاک معیت دے وچ تو وہ سفر اپنی منزل نو حاصل کر سکے۔ سرمد فرما دے نے محنت بجہاں کشید بسیار دلم، میرے دل نے دنیا دے وچ بڑی سختی کٹی، میرا دل ہر شام تے صبح تکلیف دے وچ رہا۔ یہ جڑی خواہشات دی دنیا ہوندی ہے مکن والی نہیں ہوندی، ایک چیز حاصل ہو جاوے تے اس تو بعد یہ نہیں کہ انسان رج جاندہ ہے، پھر ہور دی طلب آ جاندی۔ مثال دے طور تے سواری نہیں، سائیکل آ گیا، جس وقت سائیکل آ گیا تے پھر سائیکل دے اتے اتفاق نہ ہویا دل دا، انہیں آکھیا موٹر سائیکل چاہیے، پھر ضرورت موٹر سائیکل آ گئی، موٹر سائیکل تو بعد پھر آکھیا کہ اندے جی بھی سفر صحیح نہیں طے ہوندا، کار آ گئی، تو کدھرے مکن والی یہ شے نہیں ہے۔ پھر جس وقت اس دی ضرورت کار دی پوری ہوئی تو پھر اگا اندے برانڈ دا شروع ہو گیا بھی جناب اندے زیادہ سوکھ نہیں، فلانی گڈی چ بڑا سوکھ آندا ہے۔ تو اس ہر شے اسی طرح تو فرماندے نے محنت بجہاں کشید بسیار دلم، تو میرے دل نے اس جہان دے وچ بڑی سختی سہی، میرا دل شام تے صبح تکلیف دے وچ رہا۔ فرماندے نے ناگاہ خیال یار آمد با کنار، کہ اچانک دوست دا خیال میری آغوش وچ آ گیا، کہ جی میں ستا پیا بندہ اٹھ پیندا ہے، یا جہالت چو نکل کے علم دی دنیا چ آ جاتا ہے، یا بد دیانتی دی دنیا تے خیانت دے وچوں نکل کے دیانت دی دنیا چ آ جاتا ہے۔ تو فرما دینے ناگاہ خیال یار آمد با کنار، اچانک کہ دوست دا خیال میرے آغوش چ آ گیا، زی بارے گراں گشت سبکسار دلم، تو پھر اس دنیا دی تکلیف تو میرا جڑا بوجھ ہے وہ ہلکا ہو گیا، اور میرا دل جڑا ہے وہ ہلکا ہو گیا، اس اتے کوئی بوجھ بھی نہ رہ گیا، کوئی بوجھ بھی۔ بس مولانا روم اسے دے اتے گفتگو فرمان لگے نے، تے اس نو ذرا غور دے نال سنو کہ کئی دفعہ تسا سنیا ہے جی، ترک لذت ہاؤ شہوت ہا سفاس، ترک لذت شاوتہا سخاست، ہر کے در شہوت فروشد بر نخا
لذت ہا و شہوت ہا سخاست، فرماندے نے کہ لذات دا چھڈنا، خواہشات دا چھڈنا، اے سخاوت ہے۔ ایک ہی ہے سخاوت۔ اسی سخاوت دا معنی اتنا ہی سمجھنے ہیں نا کہ فلانے آدمی دے کولو دولت دنیا سی اور اس نے وہ دولت دنیا بڑی لوکاں نوں دیندا ہے، مہمان نوازی کردا ہے، تو پھر اسی اس نوں آکھنے ہیں کہ بڑا سخی آدمی ہے، بڑا سخی آدمی ہے۔ یہ بھی اپنی جگہ دے اتے انہوں ہر کوئی سمجھدا ہے۔ رومی فرما دے نے کہ تیرے دل دے اندر جڑی لذات اور خواہشات دی طلب ہے نا، یہ تینوں اور زیادہ مجبور کر دے گی۔ کی کر دے گی؟ تو فرما دے نے کہ لذات اور خواہشات دا جڑا چھڈنا ہے نا، یہ سخاوت ہے۔ ایک ہی ہے سخاوت ہے۔ بہر کے در شہوت فروشت بر نخواست، جناب فرما دے نے جڑا خواہشات دی دنیا دے وچ ڈبیا پھر وہ باہر نہ آ سکیا، پھر وہ باہر نہ آ سکیا۔ پھر اسے دے وچ جس نوں بندے اپنے آپ خود تعبیر کرتے ہیں کہ جی مینوں بڑی اللہ دی خیر سی، فلانی شے بھی موجود سی، فلانی شے بھی موجود سی، فلانی شے بھی موجود سی، اور کدی بھی مینوں کوئی تنگی نہیں آئی، لیکن ہن میری حالت یہ وے کہ میرے کول کوئی چیز بھی موجود نہیں، پتہ نہیں اندی کی وجہ بنی ہے، ہر شے میرے کولوں چلی گئی ہے۔ رومی فرما دے نے ہر کے در شہوت فروشت بر نخواست، کہ جہاں اس دنیا دی خواہشات دی طلب دے وچ ڈبیا پھر وہ باہر، اس واسطے مجاہدہ فرض کیتا گیا ہے، رزق حلال دی طلب فرض کیتی گئی ہے، اللہ پاک دے راہ دے وچ انفاق فی اللہ، اللہ دی رضا دے واسطے اس دے مال نو خرچ کرن دا حکم دیتا گیا ہے۔ تو یہ تمام عبادات اس واسطے نے کہ تیرے دل دے اتے کوئی ایسی چیز غالب نہ آ جائے جہاں تینوں خدا دے کولوں غافل کر دے وے، اور اس دے واسطے آقا صلی اللہ علیہ وسلم دا پاک طریقہ اللہ پاک نے معیار بنایا ہے کہ اگر تو اپنی زندگی نو صحیح سمت دے اتے صرف کرنا چاہنا ہے تو ہر لحظہ اپنی نظر حضور صلی اللہ علیہ وسلم دی پاس سیرت دے اتے رکھ، تاکہ تینوں پتہ لگ جاوے کہ میری راہ سمت درست ہے یا میری راہ غلط ہے۔ جی شاخ سروے بہشت وائے کز کف شاخ بہشت فرما دینے کہ ترک لذت اور ترک خواہشات اے سخاوت ہے، این سخا شاخست از سروے بہشت، فرما دینے یہ جڑی سخاوت میں تینوں دسی ہے یہ بہشت دے سرو دی شاخ ہے، بہشت دا درخت ہے، اور اس دے وچ اس دیاں شاخاں نے، اور وہ شاخ جڑی ہے اس دنیا دے وچ لٹکی ہوئی ہے، کہ یہ وہ لٹکی ہوئی ہے، بر کشیدیں شاخ جانرا بر سماست، فرما دینے کہ جان دی شاخ نو اے آسمان اتے کھچ کے لے جاندی ہے بندے، کدھر لے جاندی ہے؟ ہاں رہندا ایتھے ہی ہے زمین دے اتے ہی، لیکن مسافر جڑا ہے کی ہے عالم بالا دا ہے، زمین دے اتے رہن والا ہے لیکن شور غوغا ان دا عالم بالا دے ویچ۔ جی نورۃ الوسکستے اب فرما دینے نا
مولانا روم نے پہلے اپنے ابتدا دے وچ اسی چیز دا ذکر فرمایا ہے. جناب فرماندے نے دو دہاں دا ریم گویا ہم چنائے. کہ جویں بینسری ہے نا تے بینسری دے دو منہ ہوندے نے. ایک منہ اس دا وجان والے دے منہ دے وچ ہوندا ہے اور دوسرا جڑا ہے وہ باہر ہوندا ہے سنن والیاں دی طرف. یکداں پنہاس در لب ہائے وے ایک منہ کہ اس دے لباں دے وچ چھپیا ہویا ہے وہ نظر جن دے چو آواز نکل دی پئی ہے وہ نظر آندا ہے. یکداں نالا شدہ سوے شما ایک کہ منہ جڑا ہے وہ روندا نظر آندا پیا تے ہر کوئی پیا ویکھدا بھی اتھرو کیردا پیا ہے. اندے تے کیفیت طاری ہو چکی ہے. ہاں ہوئے در فگندہ در سما فرما دینے کہ اتھے ہی صرف نہیں عالم بالا دے وچ بھی ایک شور و گل مچا دیتا ہے اس نے. قرآن پاک دے نزول آیات دے اتے تسی گفتگو پڑھو گے نا تلاوت کرو گے تو پھر اسے کہ واقعہ ایتھے ہوندا ہے. اللہ دی ذات پاک اس واقعے دے اتے قرآن پاک دی آیت نازل فرما دیندا. کہ کر دیندا ہے وہ فرما دینے افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر اٹھتے ہیں حجاب آخر ہوتا ہے خطاب آخر. اٹھتا ہے خطاب کہ روندہ بندہ ایتھے وے توبہ کرتا ہے اپنے گناہاں دی معافی مانگدا ہے بارگاہ رب العزت دے وچ عاجزی انکساری کردا ہے اپنی بے سر و سامانی دا ذکر کردا ہے. لیکن بارگاہ رب العزت دے وچ اس دی آواز جس وقت جاندی تو اقبال آخدا ہے افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر کہ تیرے رون دا جواب اتھوں نہیں آنا آسمان تو آوے گا. افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر اٹھتے ہیں حجاب آخر ہوتا ہے خطاب آخر کہ تیرے دل تو پردہ جس وقت اٹھانا ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اللہ پاک نے ارشاد فرمایا ہے اور حضور نو اللہ پاک نے فرمایا الف لام را کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور. تسی ہنیریاں وچوں کڈ کے چانن دی طرف لینا دے. جس وقت قلب مومن دی سمت درست ہوئی ایمان دا نور پھیلیا تو مالک کریم نے اس دے دل نو روشن فرما دیتا. تو فرما دینے پھر کی ہے کہ تو بیٹھا ایتھے زمین تے میں لیکن شور و غل تیرا آسمان دے اتے ہوئے ہے کہ عالم بالا دے وچ کہ وہ ذات کریم تینوں ویکھن والی ہے کہ تیرے. اور اس وقت پھر بندے نو خود محسوس ہو جاندہ ہے کہ اللہ پاک نے میری توبہ نو قبول فرمایا کی کیتا ہے توبہ نو اور دل اس دا ہلکا ہو جاندہ ہے. یہاں دا دل ہلکا ہویا تو اس دی کیفیت بدلی تو وہ بندہ پھر کیفیت نو تلاش کردا ہے کہ وہ سما پھر ایک کری آوے نا جیڑا فلانے دن میرے اتے آیا سی ہے. جی لذت تابرت شاخ سخائیں تابرت شاخ مر تورا بالا کشا تایسل تابرد شاخ سخائیں خوب کیش اے خوش خصلت تاکہ سخاوت دی شاخ تینوں اتاں کھچ کے اپنے اصل تک لے جاوے اپنے اصل تک لے جاوے. اللہ دی ذات پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا. فرمایا کہ جڑے بلند ہمت
مصروف جہاد رہندے نے سانو راضی کرن دے وچ لنہدینہ فرمایا تو پھر فرمایا کہ اسی ضرور دکھاواں گے انہوں نے اپنے رستے وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ بلا شبہ اللہ تعالیٰ ہر وقت محسنین دے نال ہے محسنین دے جنہ دی زندگی دا مقصد میری رضا بن چکیا ہے اور محسنین دے نال میری ہما وقت میری معیت محسنین دے نال ہے ایک لحظہ بھی وہ میرے تو جدا نہیں جی یوسف حسنی یوسف عالم چوچا ویرسن صبر امرے فرمایا دوسرا جناب فرمانے نے کہ سیدنا یوسف صدیق علیہ السلام نو انہاں دے بھائیاں نے کھوہ دے وچ سٹ دیتا تو وہ پانی لین آلا جڑا سی بندہ اس نے جس وقت رسے نو لمکایا ڈول نو لمکایا تو جس وقت سیدنا یوسف صدیق کھوہ دے وچ گئے تو اس وقت اللہ دی ذات پاک نے سیدنا یوسف صدیق علیہ السلام دیتے واج فرمائی کہ اسی تانوں ضائع نہیں ہون دیواں گے اور جو عمل انہاں کیتا ہے تسی ان دے اتے انہاں نو مطلع کرو گے کی کرو گے تسی دسو گے اے تا ایک گل آ گئی اور جس وقت سیدنا یوسف صدیق علیہ السلام وہ ڈول دے وچ باہر تشریف لے آئے کھوہ تو اس نے ویکھ کے تو ان دی حیرت گم ہو گئی بھی میں پانی لین آیا ہاں تو اگوں بے مثل خوبصورت بچہ نکل آیا حالانکہ وہ لین کی گیا سی کہ یوسف صدیق لین گیا سی پانی لین گیا سی لیکن نصیب کی بنے کہ اگوں سیدنا یوسف صدیق مل کر فرماندے در طلب کوش مدے دامنے امید از دست کہ طلب دی دنیا دے وچوں نکلیا نہ کر در طلب کوش مدے دامنے امید دا پلو نہ چھڈیا کر کہ نا امید نہ ہویا کر میرے رب کریم نے فرمایا کل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ کہ کدی بھی میری ذات دے کولو تسی نا امید نہیں ہونا تو فرما دیں در طلب کوش طلب دی دنیا دے وچ پھریا کر والذین جاہدوا فینا مالک کریم نے ارشاد فرمایا ہے اسے دا یہ ترجمہ ہے در طلب کوش مدے دامن امید از دست دولت ہست کے یابی سرے راہے گاہے کدی ایویں بھی ہوندا ہے کہ ڈنڈی تے پئی بھی دولت مل جاندی ہے مسافر لگا جاندا ہے سفر کردا پیا ہے اگوں اس نوں کی مل جاندا ہے تو فرمایا کہ یوسف صدیق نو لین نہیں سی گیا پانی لین گیا سی سیدنا موسیٰ علیہ السلام اگ دی چنگاری لین گئے سن نبوت لین نہیں اتھے نبی ہے تو اے اس کا اپنا فضل ہے اپنا کمال ہے آپ دا کرم ہے تو قرآن پاک ارشاد فرمایا اللہ دی ذات پاک نے جس وقت سیدنا یوسف صدیق کھوہ دے وچ گئے ڈنگان دے وچ تو اللہ پاک نے فرمایا وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُم بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ کہ اس وقت اسا اس دی طرف وحی کیتی کہ گھبراؤ نہیں تسی ضرور انہاں نو آگاہ کرو گے اس فعل دے اتے وَهُمْ لَا يَشْعُرُونَ اور تیرے رتبے عالی نو نہیں سمجھدے تو اللہ پاک نے اتھے ہی نبوت بھی عطا کیتی مفسر اور نالے فرمایا کہ تسا پریشان نہیں ہونا پریشان اس نے کیا کھا جو پانی کڈیا تو
بھئی تسا پریشان نہیں ہونا۔ مولانا روم فرما دے نے اور جس وقت سیدنا یوسف صدیق اس ڈول دے وچ باہر نکلے، کالا یا بشرا حاضہ غلام، وہ پکار اٹھیا کہ خوشخبری کہ کتنا سونا بچہ ہے جنہ ملے۔ تو یہ ہون مولانا روم فرما دے نے کہ آ جڑا جہان ہے خواہشات دا جہان ہے، ازمائش دا جہان ہے، دارالمحن اس نو آکھیا جاندہ ہے کہ ایک چیز انسان نو ہزاراں چیزاں کدھرے بیٹے دی محبت ہے، اولاد دی محبت ہے، کدھرے دولت دی محبت ہے، کدھرے جھوٹی شہرت تے عزت نو بچان دی محبت ہے، کسی جگہ دے تے دولت دنیا دی خواہشات ہیں، مکانات دے خواہشات ہیں، کھورے کنیاں کو چیزاں ہیں، کنیاں کو نہیں۔ تو فرمایا کہ یہ بھی ایک کھو دی طرح ہے، یہ بھی ایک کھو ہے، اور یہ جہان کھو دی طرح ہے، اور یوسف حسنی تینوں اللہ دی ذات پاک نے افضل مخلوقات بنایا ہے، اور تیرے سر دے اتے کرامت دا تاج رکھیا ہے۔ فرما دینے کہ کھو دے وچوں باہر نکلن دے واسطے رسے دی ضرورت ہے، بغیر رسے تو نکلیا۔ فرمایا وی رسن صبرست بر امر الہ، کہ دنیا والے کھو دے وچوں باہر نکلن دے واسطے ایک رسے دی ضرورت ہے۔ غور نال سنیا جے سمجھتا آوے گا۔ فرمایا کہ او رسا کیڑا ہے کہ اللہ دی ذات پاک دے حکم دے اتے صبر کرنا، او رسا سمجھ آئی جے کہ سمجھ آئی جے کہ اس کھو دے وچوں، کوفت دے کھو دے وچوں میں تا نکلاں گا کہ اللہ دی ذات پاک دا جو امر آیا، اس امر دے اتے جیڑا میں صبر کرنا ہے نا، پھر میں کھو چو باہر آ جاؤں۔ اے دیکھو حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا میں فرمان عرض کرنا ہاں تاکہ سنو۔ صبر فرما دے کس شے دا صبر؟ فرما دے اللہ دے حکم دے اتے صبر کرنا، کہ جے ہو جا بھی حکم وہ فرما دے وے تو زبان شکوہ نہیں کرنی ہے، نہ دل دے نال شکوہ کرنا ہے، نہ زبان دے نال شکوہ کرنا ہے۔ شکوہ ہے کفر اہل محبت کے واسطے، ہر ایک ادائے یار پہ شکرانا چاہیے۔ کی فرمایا شکر؟ تو فرما دینے کہ اے جہان کھو دی طرح ہے، تو حسن یوسف رکھنا ہے۔ وی رسن صبرست بر امر الہ، اگر اس دنیا دے کھو دے وچوں تو خواہشات دے کھو چوں نکلنا چاہنا ہے تے پھر اللہ دی ذات پاک دے حکم دے اتے صبر کر۔ کی کر؟ اللہ دے حکم دے اتے صبر کر۔ اے دیکھو حضور دی پہلی مجلس ہے، حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ خطبات نے، آپ دے مواعظ نے جڑے آپ خانقاہ شریف دے وچ اور اپنے درس دے وچ طالب علماں نو حضور وعظ فرما دے سن۔ جناب نے فرمایا، عربی دے وچ ہے اصل، نال ترجمہ ہے، میں ترجمہ پڑھ کے سنانا ہوا پیا۔ فرما دے نزول تقدیر کے وقت حق تعالی شانہ پر اعتراض کرنا، موت ہے دین کی، موت ہے توحید کی، موت ہے توکل کی، اخلاص کی۔ ایمان والا قلب لفظ کیوں اور کس طرح کو نہیں جانتا، وہ نہیں جانتا کہ بلکہ کیا ہے، اس کا قول تو ہاں ہے، وہ بلا جانتا ہے۔ کیا جانتا ہے؟ رام فرما دینے کہ جس وقت جیڑی حالت تیرے اتے طاری ہو گئی ہوئی ہے، جیڑا امتحان تیرے اتے آ چکیا ہے، اس اللہ دی ذات پاک دے امر دے اتے صبر کرنا، اپنے دل نو روک لینا۔ اگر یہ تینوں کرن دا ول آ گیا تے فرما دینے خواہشات دے کھو وچ باہر آ جاویں گا۔ ہونا تو ہے جو اس نے فرمایا ہے، اس تو علاوہ تو ہو نہیں سکتا۔ تو فرما دینے موافقت اختیار کر لائے تاکہ خواہشات دی دنیا چو نکل کے کس دے وچ آ جائیں، اللہ دی ذات پاک دی موافقت تے رضا دی دنیا چ آ جائیں۔ کس دے وچ آ جائیں؟ رضا دی دنیا دے وچ آ جائیں۔
چوئے جی یوسفہ احمد رسن در يوسف در رسن دست بیرون روز چار در رسن سن دست بیرون روز در رسن دن دست بیرون روز چا فرما دینے کہ رسی نو پھڑ لائے تے کھوئے دے وچوں نکلا پھر جس وقت اس کھو خاشات دے وچوں نکلیں گا تو پھر تاب بینی بارگاہ بادشاہ فرما دینے تینوں بادشاہ دا دربار نظر آوے گا اس دی سلطنت دا تینوں پتہ چلے گا اس دی بارگاہ دے وچ حاضر ہو جائے گا یعنی اللہ دی ذات پاک دے حکم دے اتے صبر کرن دے نال تینوں خدا دی ذات پاک اپنی رضا نصیب فرما یا ایتھا النفس المطمئنہ ارجی الی ربک راضیۃ مرضیہ کہ اے نفس مطمئنہ لوٹ اپنے رب دی طرف اس حال دے وچ کہ تو اس تے راضی تو تیرے تے راضی ہوئے تو فرمایا در رسن زن دست بیرون روز چا تاب بینی بارگاہ بادشاہ تاکہ تینوں بادشاہ دا دربار نو تو ویکھیں کہ بادشاہ دی بادشاہی دے تخت نو تین نظر آوے جی تاب بینی عالم جانے جدید عالم بس آشکارو ناپدی فرماندے نے تاب بینی عالم جانے جدید کہ جس وقت اللہ دی ذات پاک دی رضا دے اتے تینوں صبر دا وال آ گیا رضا دوں راضی ہو جاویں تو فرماندے نے کہ ایک نواں جہان نواں جان دا جہان تینوں نظر آوے گا عالم بس آشکارو ناپدید وہ جہان بڑا واضح بھی ہے اور بڑا لکیا ہویا بھی ہے بڑا واضح بھی ہے تے لکیا ہویا بھی بڑا ہے اس دی مثال جناب فرمان لگے نے جی این جہانے
جناب فرماندے نے کہ ਇਹ ਜਿਹੜਾ ਜਹਾਨ ਜਿਸ ਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਹੁਣ ਰਹਿੰਦੇ ਹਾਂ ਇਸ ਨੂੰ ਅਸੀਂ ਮੌਜੂਦ ਜਾਣਦੇ ਹਾਂ ਨਾ ਕਿ ਮੌਜੂਦ ਹੈ ਤੋ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਇਹ ਜਹਾਨ ਜਿਹੜਾ ਤੂੰ ਜਿਹਨੂੰ ਹਸਤ ਆਖਣਾ ਹੈ ਕਿ ਮੌਜੂਦ ਹੈ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਉਂਝ ਹਸਤ ਹੈ ਸਹੀ ਇਹ ਤਾਂ ਨਹੀਂ ਹੈਗਾ ਇਹ ਤਾਂ ਮਾਦੂਮ ਹੈ ਕਿ کیف تکفرون باللہ کنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون کہ عدم دے وچوں وجود چ لیاندا وجود دے تے پھر موت طاری کیتی موت طاری کر کے پھر تینوں دوسرے جہان دے وچ لے گیا پھر اتھوں زندہ کر کے لیاندا ان دی کوئی ہے ان دی کوئی تو فرماندے نے کہ ہر شے جڑی تو ون ہے جس وقت تو حکم آ جاتا ہے بھی یہ نہیں ہوئے تو پھر اس وقت آنا ہے میں ایویں سمجھدا رہا ہے تو کچھ بھی نہیں سی ہے یہ تو بندے دی جی کی اوقات ہے فلانی شے دی کی اوقات ہے فرماندے نے کہ معدوم جڑی شے ہے انہوں ہست سمجھی بیٹھا ہے اور جڑا ہے انہوں معدوم جہان سمجھی بیٹھا دیکھو ان دی مثال والا روم نے اپنے ابتدا دے جناب فرماندے نے تن دے جاواں جہاں دے تن مستور نیست جڑا جسم ہے وہ روح دے کولوں اور روح جڑا ہے جسم دے کولوں لکیا ہویا نہیں لے کے کسرا دید جان دستور نیس لیکن کدی کسی روح نو ویکھیا ہے انج روح دے نالے ہے کہ انج بھی کوئی شے ہے جے روح نہ ہوئے تو پھر کوئی ہے پھر روح ہے یا اے ہے یہ جڑا نظر پہ آندا ہے اس روح دے نال تو فرماندے نے کہ جڑا نہیں سی وہ جہان سمجھی بیٹھا جڑا ہے وہ تینوں نظر نہیں پہ آندا فرماندے نے کہ رضا الہی نو سکھ تاکہ تیرے تو پردہ اٹھاوے تینوں اصل جہان نظر آوے اصل جہان نظر آوے بھی کاروبار جہاں کی ہے کہ جی در رسندن تاب بینی عالم جانے جدید تاب بینی عالم جانے جدید تاب بینی عالم جانے جدید عالم بس آشکاروں ناپدید فرماندے نے مثال دے میں اگے یہ بیان کر چکا جناب فرماندے نے کہ مثال اس دی ایویں سمجھ خاک برباد دست و بازی میں کند واہ ورولا ویکھیا جنا ہنیری آندی ویکھی آپا کھٹا نظر آندا ہے تے ہوا نظر ان جاننے ہیں بھی ہوا وگدی پئی ہے کوئی احساس تو آندی پئی ہے ہن بھی وگدی پئی ہے لیکن نظر نہیں آتی تو فرماندے نے کہ کھٹا نظر آندا ہے تے ہوا نظر خاک برباد دست و بازی میں کند ہوا دے اتے کھٹا ہے اور وہ کھٹا جڑا ہے وہ نچدا پیا ہے کدی ادھر کدی ادھر کدی ادھر کدی ادھر سمجھتے پہ جائے نا کج نمائی پردہ سازی میں کند غلط نمائش تے پردہ پوشی کر دی پئی ہے فرماندے پہ جائے اس جسم دی ساری حرکت کس دے نال ہے روح دے نال تے روح دے متعلق کی فرمایا گیا کل روح من امر ربی کہ روح اللہ دی ذات پاک دا کی ہے امر ہے رومی فرماندے نے خاک ہم جو آلتے در باب دست در دستے بعد ہوا دے ہاتھ دے کٹا ہے اور ایک آلے دی طرح ہے بعد را داں آلیو آلی نجادت ہوا بارتر ہے تے بارتر اصل والی سمجھو سنو حاصل کی ہے ہوا ہے تے گھٹا نہیں جسم ہے نظر آندا ہے تے روح تو بغیر کوئی نہیں
فانی ہے نا، روح بھی فانی ہے، روح باقی ہے، روح کی ہے باقی ہے، جسم کی ہے وہ فانی ہے، روح کی ہے باقی ہے۔ رومی فرماتے نے کہ عالم جدید جس وقت کہ جو اس وچ گیو نا تے تینوں حقیقت سمجھ آ جاوے گی کہ حقیقت کی ہے، حقیقت کی ہے۔ جی چشم خاکی چشم خاکی را بخا افتد نظر بعد بھی چشم بود نوئے دیگر فرماندے نے کہ جیڑی مٹی دی اکھ ہے نا ان دی نظر کس دے اتے پیندی ہے، یہ مٹی نو ویکھدی ہے۔ کس نو ویکھدی ہے؟ مٹی نو ویکھدی ہے۔ بعد بھی چشمے بود نہ ہوئے دیگر، ہوا ویکھن والی اکھ جیڑی ہے دوجی قسم دی ہے، او دوسری قسم دی ہے۔ اللہ دی ذات پاک نے قرآن پاک دے وچ جگہ جگہ دے اتے اس نباتات دا ذکر کر کے، انسان دی زندگی دا ذکر کر کے ہر شے دا اس چیز نو مضمون نو واضح فرمایا ہے کہ جو تانوں نظر آندا پیا ہے تسی ویکھدے پے جے، انہاں دا وجود، ان دا پھلنا، ان دا پھولنا، ان دا ٹرنا سب کچھ، لیکن یہ میرے حکم تو بغیر کچھ بھی نہیں ہے۔ زمین بھی بنی ہے تے بی بھی وچ سٹیا ہے تے موسم بھی درست ہے تے پھر انہوں میں اگانا بھی ہاں اور اس نوں میں پھل بھی اناج بھی میں لانا وا، اگر میں نہ لاواں سباب سارے موجود نے، لیکن گل جا کے مسبب الاسباب دے اتے مکدی ہے۔ تو فرماندے نے کہ ہوا ویکھن والی اکھ ہور ہوندی ہے جس دے دل سمجھدا ہے کہ یہ سارے کچھ دا کام نہیں، یہ کام کی ہے، انما امرہ اذا اراد شیئا یقول لہ کن فیکون۔ جی آنکھ برکات واسطے این کے برکات بے کارا فرماندے نے یہ جہان جڑا کام وچ لگا ہویا ہے نا یہ بیکار تے چھلڑے، وہاں کے پینا است مغزو اصل ہوست، اور جڑا نظر نہیں پیا آندا نا وہ مغز اور اصل وہ ہے۔ تو مغز دے نال ہر شے دا کی ہے قیمت ہے، چھلڑ دی قیمت کوئی نہیں، کس دی قیمت ہے؟ مغز دی قیمت۔ چشم حسس پس تو نور حق سوار، فرماندے نے جیڑی تیری اکھ زہر دی ویکھن والی ہے اے وے گھوڑے دی طرح، کس دی طرح ہے؟ گھوڑے دی طرح ہے۔ و نور حق سوار، اللہ دی ذات پاک دا جیڑا نور ہے او ہے سوار۔ گھوڑا ساری ہی چالاں چلدا ہے تو ان دے وچ سارا کچھ ہوندا ہے، لیکن سوار تو بغیر کچھ بھی نہیں ہوندا۔ وہی بچہ جڑا لکھ نہیں سی جاندا اوہی آ کے افسر بن جاندا ہے، لیکن انہوں سکھان والا جڑا ہے ان دی تربیت دی ضرورت ہے، اس تو بغیر عام مثال پہ دینا۔ تو فرماندے نے کہ زہری اکھ گھوڑے دی طرح ہے، اللہ دی ذات جڑا ہے اس دا نور جڑا ہے وہ کی ہے،
اس دے اتے سوار ہے، بے سواری اسب خود نائد بکار، سوار تو بغیر گھوڑا تنہا کسے کام دا نہیں آئے گا۔ اوا من کانا میتن فاحیینا وجعلنا لہ نورن یمشی بہی فی الناس، ایک جگہ تے نہیں، کنی آیتاں قرآن پاک دی ایسے دیتے آئیاں نے۔ تو فرما دے نے تیرے حواس جڑے نے نا، انہاں دے اتے اللہ دی ذات پاک دی محبت دا نور جس وقت سوار ہویا تے پھر ان دی ہر شے دا ویکھنا انداز ٹرنا بدل جائے گا، کنا دا سننا بدلے گا، نک دا سونگنا بدلے گا، زبان دا بولنا بدلے گا، اور تیرا چلنا پھرنا بدلے گا۔ انہاں پیراں نال ہی ٹریں گا لیکن ٹور دے چ فرق ضرور آ جائے گا، ٹورے چ فرق جی۔ بس ادب کن بس ادب کن از خوب بدن ورنہ پیش شاہ باشد اسپرد رومی فرماندے نے بس ادب کن اسپرا از خوے بد، کہ گھوڑے نو بری عادت دے دو کولو چھڑا کے تے ادب والا بنا۔ اکھ دی پلیتی جڑی ہے نا او طہارت دے وچ تبدیل کر کے نو مؤدب بنا تے بے ادب نہ بنا، ورنہ پیشے شاہ باشت اسپرد، ورنہ بادشاہ دے سامنے گھوڑا جڑا ہے مردود ہو جاوے گا۔ اس ویکھن نو ویکھن نہیں آکھیا جاوے گا، جنوں فقیر فرما دے نے کہ سارا کچھ ہی تو ویکھیا ہے پر جے کر انہوں نہیں پہچانیا تو کچھ بھی نہیں ویکھیا، کچھ بھی نہیں تو۔ اللہ دی ذات پاک ساڈے دل نو اپنی محبت دا نور عطا فرماوے۔ بھئی